بسم اللہ الرحمن الرحیم۔ شروع ہے اللہ دے نام نال جڑا بہت مہربان ہے وڈی رحمت کرن والا ہے۔ قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا۔ اے رسول آکھ دے جو میڈو وہی بھیجی گئی ہے جے کو جنہ دی ایک جماعت سنیا ہے تے آکھے جو تحقیق اساں ایک عجب جہاں قرآن سنیا ہے۔ یہدی الی الرشد فآمنا به ولن نشرک بربنا احدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا۔ وہ بھلائی والے پاسے تو رہنمائی کریں دے، بس اساں اون دے اتے ایمان گھن آئے ہیں اتے اساں ہن اپنے رب نال کہیں کو بھی ہرگز شریک نہ کرے سوں۔ آتے تحقیق اساڈے رب دی شان بہت اونچی ہے، نہ اون کہیں کو اپنی ذال بنائے تے نہ کہیں کو اپنی اولاد۔ وَأَنَّهُ كَانَ يَقُولُ سَفِيهُنَا عَلَى اللَّهِ شَطَطًا وَأَنَّا ظَنَنَّا أَن لَّن تَقُولَ الْإِنسُ وَالْجِنُّ عَلَى اللَّهِ كَذِبًا۔ آتے تحقیق اساڈے وچوں دے بے وقوف بندے اللہ دے متعلق نہ حق قسم دیاں گالیاں کریں دے، پر اسا کو خیال ہا جو انسان تے جن اللہ دے متعلق کوئی کوڑ اصل نہ مرے سن۔ وَأَنَّهُ كَانَ رِجَالٌ مِّنَ الْإِنسِ يَعُوذُونَ بِرِجَالٍ مِّنَ الْجِنِّ فَزَادُوهُمْ رَهَقًا وَأَنَّهُمْ ظَنُّوا كَمَا ظَنَنْتُمْ أَن لَّن يَبْعَثَ اللَّهُ أَحَدًا۔ آتے تحقیق انساناں وچوں کچھ ایجھے بندے بھی ہیں جڑے جنہاں دے جنیاں کنوں پناہ منگدن، بس این طرح جنہاں دی بے وقوفی کو بیا بھی ودھا چھوڑے، آتے بے شک انہاں بھی گمان کیتا ہے جویں تساں گمان کریں دے ہاوے جو اللہ ہرگز کہیں کو بھی بلا نہ جیوا کھڑا کرے سی۔ وَأَنَّا لَمَسْنَا السَّمَاءَ فَوَجَدْنَاهَا مُلِيَتْ حَرَسًا شَدِيدًا وَشُهُبًا وَأَنَّا كُنَّا نَقْعُدُ مِنْهَا مَقَاعِدَ لِلسَّمْعِ فَمَن يَسْتَمِعِ الْآنَ يَجِدْ لَهُ شِهَابًا رَّصَدًا۔ آتے تحقیق اساں اسمان کو پھلوریا ہے تاں اساں او کو سخت قسم دے چوکیداراں نال بھریا ہویا پاتے تے لمبیاں شولیاں نال بھی، آتے بے شک اسمان کنوں کہیں گال دی کنسو گھنان دی خاطر اساں کچھ ٹکانیاں تے وانج باندھے ہاسے، پر ہن جڈا کوئی کچھ سنن دی کوشش کریندا ہے تاں اپنے پچھوں ایک لمبی شولے کو تاک وچ لگیا ہویا پیندا ہے۔ وَأَنَّا لَا نَدْرِي أَشَرٌّ أُرِيدَ بِمَن فِي الْأَرْضِ أَمْ أَرَادَ بِهِمْ رَبُّهُمْ رَشَدًا وَأَنَّا مِنَّا الصَّالِحُونَ وَمِنَّا دُونَ ذَلِكَ كُنَّا طَرَائِقَ قِدَدًا۔ آتے اے جو اساڈی سمجھ وچ بھی نہ آندا ہا جو کہیں زمین تے رہن والیاں نال برائی کرن دا ارادہ کیتا ہوئے یا انہاں دا رب انہاں دی ہدایت دا ارادہ کیتا ہوئے، آتے اے جو بے شک اساڈے وچ کچھ نیک لوگ بھی ہیں تے کچھ بے قسم دے بھی ہیں، اساں ونڈیج تے مختلف طریقیاں کو اختیار کیتا ہوئے۔ وَأَنَّا ظَنَنَّا أَن لَّن نُّعْجِزَ اللَّهَ فِي الْأَرْضِ وَلَن نُّعْجِزَهُ هَرَبًا وَأَنَّا لَمَّا سَمِعْنَا الْهُدَىٰ آمَنَّا بِهِ
فمن يؤمن بربه فلا يخاف بخسا ولا رهقا اتے اسا سمجھ گدا ہا جو اللہ کو اساں زمین اتے ہرگز بے وسا نہیں سے کر سکدے آتے نہ اون کنوں باجتے او کو بے وسا کر سکدے ہیں تے بے شک جیویں جو اساں ہدایت قرآن کو سنے تا ایندے اتے ایمان گھن آئے ہیں بس جیڑا کوئی اپنے رب تے ایمان گھن آندا ہے او نہ کہیں نقصان کنوں ڈردا ہے تے نہ کہیں زیادتی کنوں وَأَنَّا مِنَّا الْمُسْلِمُونَ وَمِنَّا الْقَاسِطُونَ فَمَنْ أَسْلَمَ فَأُولَئِكَ تَحَرَّوْا رَشَدًا آتے بے شک اساڈے وچ فرما بردار مسلمان بھی ہیں آتے اساں وچ کچھ انصاف دے راہ کنوں ہٹے ہوئے بھی ہیں بس جیڑا کوئی اسلام تے آ گیا تا یہ لوگ ہیں جڑے ہدایت دے راہ تے آ ویندن وَأَمَّا الْقَاسِطُونَ فَكَانُوا لِجَهَنَّمَ حَطَبًا وَأَن لَّوِ اسْتَقَامُوا عَلَى الطَّرِيقَةِ لَأَسْقَيْنَاهُم مَّاءً غَدَقًا آتے جڑے لوگ انصاف دے راہ کنوں ہٹے ہوئے ہیں تا اوہ دوزخ دا بالان ہیں آتے اے رسول اے بھی آکھ دے جو جے کر اے ہدایت دے رستے تے پکے تھی تے چل دے رہندن تا اساں انہاں کو وافر پانی نال ہر طرح رجا دیں دے لِنَفْتِنَهُمْ فِيهِ وَمَن يُعْرِضْ عَن ذِكْرِ رَبِّهِ يَسْلُكْهُ عَذَابًا صَعَدًا تاں جو اساں ای نعمت نال انہاں کو ازماؤں اتے جیڑا کوئی اپنے رب دے ذکر کنوں منہ پھریندا ہے تا او کو سخت عذاب بھی سٹے سی وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا وَأَنَّهُ لَمَّا قَامَ عَبْدُ اللَّهِ يَدْعُوهُ كَادُوا يَكُونُونَ عَلَيْهِ لِبَدًا اتے تحقیق مسیحاں اللہ کیتے ہیں بس اللہ دے نال کہیں ہک کو بھی اصلوں نہ سڈو اتے اے جو جڑے ویلے بھی اللہ دا خاص بانا اٹھے جو او کو سڈے تا کافر لوگ اون دے اتے ڈھان پئے ویندن